بڑے بڑے دکھ لوگاں دیتے ہونگے تانوں، بڑیاں بڑیاں تکلیفاں لوگاں دیتیاں ہونگیاں تانوں، بڑا بڑا پریشان کیتا ہوئے گا لوگاں تانوں، لیکن میرے وال توجہ کرنا، میں ایک حدیث پاک سنانا چاہتا ہوں۔ میری اور تواڈی ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر موجود نے، یہودی نبی پاک دے نال ملاقات کرن واسطے آئے، اللہ دے پاک پیغمبر دے نال جدوں یہودی ملاقات کرنے واسطے آئے نے، نبی پاک دے سجن نہیں دشمن نے ملاقات واسطے آئے تے انہاں نے آکیا السلام علیکم، السلام علیکم، السلام علیکم دا مطلب ہے تواڈے اوتے موت آوے، تسی بھی اپنا سلام ٹھیک کر لو۔ اصل وچ کی کہنا ہے السلام علیکم، السلام، السلام علیکم، السلام علیکم، اے اسلام علیکم، اکثر اسی لکھن وچ بھی نا السلام علیکم او لام کٹ دینے ہاں اسلام لکھ دینے ہاں، اے اپنی غلطی ٹھیک کر لو۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، یا ایک اور طریقہ ہے سلام علیکم، سلام میم دے اوتے دو پیشاں، سلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، لیکن بہتر ہے یہ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ یہودی آگے نبی پاک نو سلامتی دی دعا نہیں دیتی، یہودیاں نے کہنے لگے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، نبی پاک نے جواب دیتا وعلیکم، اتنی کو بات آپ نے کی دیئے تے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زکیہ مزکیہ ماں جی عائشہ رضی اللہ عنہ نو غصہ آ گیا، اللہ دے محبوب پیغمبر او ظالم تواڈے لئی بد دعا کر رہے نے، او ظالم تہاڈی موت دی دعا کر رہے نے تے تسی انہاں کو جواب دیتا ہے وعلیکم، یعنی جو تساں دعا منوں دیتی ہے او ہوئی تواڈے واسطے۔ اللہ دے پاک پیغمبر انج نہیں، سیدہ نو غصہ آیا، سیدہ عائشہ جواب وچ کہن لگیاں او یہودیو نبی پاک نو موت دی دعا دین والے ہو، تہاڈے تے اللہ دی لعنت ہوے، تسی مر جاؤ، تسی برباد ہوو، تسی غرق ہو جاؤ، تہاڈے دے اوتے موت آ جائے، تسی ذلیل ہو جاؤ۔ جدوں ماں جی نے اے بات کیتی ہے، نبی پاک نے فرمایا عائشہ خاموش ہو جا، خاموش ہو جا، چپ ہو جا، چپ ہو جا۔ اللہ دے پیغمبر تسی ظالماں دے جملے تے ویکھو، تانوں موت دی اے غیرت ہوندی ہے، بیوی نو اپنے خاوند دے بارے غیرت آ جاندی ہے۔ ماں جی عائشہ رضی اللہ عنہا صرف بیوی والا رشتہ نہیں سی، نبوت تے امت والا رشتہ بھی ہے سی، صرف بیوی والا رشتہ نہیں سی، اے تے جنت والا رشتہ ہے سی، اے صرف عام بیوی والا رشتہ نہیں سی، اے تے اللہ دی پسند والا رشتہ سی۔ ماں جی نو غصہ آیا، آپ نے فرمایا نا نا عائشہ انہاں نو بد دعا نہیں دینی، انہاں دی بات دا غصہ نہیں کرنا۔ یہودیاں دے بارے نبی پاک فرما رہے نے او یہودی جنہاں نبی پاک نو موت دی بد دعا دیتی ہے، نبی پاک انہاں دے بارے بھی سیدہ عائشہ نو روک رہے نے، ایتھے سکا ابا سمجھان واسطے تھپڑ مار دے وے بیٹا اکھاں وکھاندا ہے غصے دی وجہ تو، ایتھے بھائی اپنے بھائی نو سمجھان واسطے گل کر دے وے آندا تو بھی جوان ہے تے میں بھی جوان ہاں، اکھ نیویں رکھ کے میرے نال گل کری، انگل دا اشارہ نہ کری، میرے ول توجہ کرنا، میں تے اس نبی دی بات کر رہا ہاں، رحمت دیاں صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا ول بھی دعائیں دے وے، اے میں او بات نہیں کر رہا، باپ دے تھپڑ دی بات نہیں کر رہا، دشمناں دے پتھر دی بات کر رہا ہاں، اے بھائی دی بات دی بات نہیں کر رہا، اے بھائی دی سمجھان دی بات نہیں کر رہا، اے دشمناں دے پتھر دے دشمناں دیاں بد دعاواں دی بات کر رہا۔ آمنہ دے لال دی کیا صفت ہے، رحمت دیاں صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا ول بھی دعائیں دے وے، اے ہمسائے دی تکلیف دی بات نہیں ہو رہی، اے تے ظالماں دے پتھر دی بات ہو رہی ہے۔ آمنہ دے لال دعاواں دے رہے نے، کیوں کیونکہ لا
تغضب غصہ تے کرنا ہی کوئی نہیں غصہ مومن دی شان ہی نہیں غصہ مومن دی پہچان ہی نہیں غصہ مومن تے سونا لگدا ہی نہیں غصہ مومن تے پھبدا ہی نہیں غصہ مومن دے بارے چنگی چیز نہیں آؤ کتنے دکھ دیتے ہون گے تانوں کسے نے کتنی پریشانی دیتی ہوئی گی تانوں کسے نے